حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول ہیں. ذرا دور دے رشتے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بھنیجے بھی تھیندے تے آپ نے ابتدائی دور دے اندر اسلام قبول کر گیا. قبول اسلام دے اندر آپ دا چوتھا یا پنجواں نمبر ہے. یعنی آپ کہنے پہلے صرف 3 یا 4 بندے مسلمان تھے ہن تے عشرہ مبشرہ آپ دا شمار تھیندے. عشرہ مبشرہ او دا صحابہ کرام جن کو زبان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کنے جنت دی خوشخبری ملی ہوئی ہے. سرکار اعظم رسول اکرم صلی اللہ علیہ وسلم حضرت سیدنا عثمان غنی نال اتنی محبت فرمیندے ہن کہ آپ نے ہک ہک کرتے اپنی 2 شہزادیاں حضرت سیدنا عثمان غنی دے نکاح وچ دتیاں. اعلی حضرت امام اہل سنت کیا فرمیندن نور کی سرکار سے پایا دوشالہ نور کا ہو مبارک تم کو ذوالنورین جوڑا نور کا. یعنی اے 2 نور والے پیارے عثمان غنی آپ کو وڈیا مبارکباد ہوئن. آپ کو پیارے آقا صلی اللہ علیہ وسلم دیاں 2 صاحبزادی نال نکاح کرن دا شرف حاصل تھے. مولا کائنات علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالیٰ وجہ الکریم کنے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے سوال تھیا. فرمایا عثمان تا او ہے ان کو فرشتے ذوالنورین احدن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دامادن پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے ان کو جنت دی خوشخبری دیتی ہوئی ہے. الحمدللہ اے ہے سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شخصیت. 18 ذی الحج کو آپ دا یوم عرس منایا ویندے. 18 ذی الحج کو آپ کو شہید کیتا گیا. سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بہت ہی عبادت گزار نیک تے متقی شخص ہن. روزانہ رات کو 1 رکعت پورا قرآن پاک تلاوت فرمیندے ہن. ہمیشہ روزے رکھیندے ہن. خوب صدقہ و خیرات کریندے ہن. اللہ پاک نے آپ کو بڑا مال عطا فرمایا ہی دے باوجود ساری زندگی آپ نے بڑی ہی سادہ گزاری ہے. سادہ لباس پاوین ہا, سادہ غذا استعمال فرمیندے ہن. یتیمیں دی آپ جرین دیکھ بھال فرمیندے ہن. فرائض واجبات سنتیں دی خوب پابندی فرمیندے ہن. حضرت سیدنا ثابت بن عبداللہ رحمۃ اللہ تعالی فرمیندے ایک بار مسلمان دے چوتھے خلیفہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی خدمت ایک بندہ حاضر تھیا. عرض کی تیز اے امیر المومنین میں مدینے واپسی ویندا پیا. اتھاں دے لوگ میں کنے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے بارے پوچھ دے ہن, کیا میں ان کو جواب دیواں؟ فرمایا ان کو دساویں اے آیت کریمہ حضرت عثمان غنی تے مکمل فٹم دیے. آیت کے لیے پارہ 7 سورہ مائدہ دی آیت نمبر اے ہے آمنوا وعملوا الصالحات ثم اتقوا وآمنوا ثم اتقوا واحسنوا واللہ يحب المحسنین. ایمان رکھیں تے چنگے عمل کریں ولا ڈریں, ولا ایمان رکھیں ولا ڈریں تے نیکیاں کریں تے اللہ نیکی کرانا لے نال محبت فرمے دے. یعنی اے سوال کرانا لے جڑے تو مدینے پجے نا اتھاں دے رہنے لے کو دساویں عثمان او عظیم و شان ہے جائے ایمانی قبول کیتے نیک اعمال کیتے ساری زندگی ایمان دے ثابت قدم ویری ہیں. ساری زندگی ان تقوی اختیار کیتے تے اللہ پاک نے ڈردے رہی ہیں. آپ اے جے نیکو کارن کہ جن دے نال اللہ وی محبت فرمے دے.